حضور علیہ الصلوٰۃ والسلام معراج کرن واسطے گئے نیں۔ اللہ نے فرمایا، سوہنیا، منگ، کی منگنا اے؟ عرض کیتی، یا اللہ، امت گناہگار اے، رب بخشن ہار۔ نری ابراہیم ملکوت السماوات والارض۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام اک پتھر تے کھڑے نیں، پتھر اڑدا جا رہیا۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کی ویکھدے نیں؟ پتھر دے اُتے کھڑے نیں، زمین ول نگاہ کردے نیں۔ آپ کی ویکھدے نیں؟ زمین اُتے اک بندہ گناہ پیا کردا اے۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام آپ دے کولوں برداشت نہ ہویا۔ عرض کیتی، یا اللہ، ایہہ بندہ زمین تے گناہ پیا کردا اے، اس بندے نوں موت دے دے۔ اللہ نے اس بندے نوں موت دے دتی۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام اگے جاندے نیں، اگے کی ویکھدے نیں؟ اک بندہ ہور گناہ پیا کردا اے۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام آپ دے کولوں برداشت نہ ہویا۔ آپ نے عرض کیتی، یا اللہ، اینوں وی موت دے دے۔ اوہنوں وی موت دے دتی گئی، اوہ بندہ وی مر گیا۔ ابراہیم علیہ السلام تھوڑا جیہا اگے جاندے نیں، کی ویکھدے نیں؟ اک بندہ ہور گناہ پیا کردا اے۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام آپ دے کولوں برداشت نہ ہویا، عرض کیتی، یا اللہ، اینوں وی موت دے دے۔ ابراہیم علیہ السلام اگے جاندے نیں، چوتھا بندہ ویکھدے نیں، اوہ بندہ زمین تے گناہ پیا کردا اے۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام ادھر بددعا کرن لگے۔ اللہ نے فرمایا، اے خلیل، زمین اُتے چلے جاؤ، تسی اج ویکھدے پئے او، میں روز ویکھنا واں۔ اللہ نے فرمایا، میرا اپنے بندیاں دے نال تن طرح دا برتاؤ اے۔ اللہ نے فرمایا، میرا پہلا برتاؤ اے وے، اگر بندہ ساری زندگی گناہ کردا رہوے، اوہ آخری ویلے توبہ کر لوے، میں اوہدے سارے گناہاں نوں معاف کر دینا واں۔ اللہ نے فرمایا، میرا دوسرا برتاؤ اے وے، اگر بندہ اپنی نیک اولاد چھڈ جاوے، اوہ بندہ مر جاوے، نیک اولاد پچھوں دعاواں کردی رہوے، اللہ نے فرمایا، میں نیک اولاد دے بدلے اس بندے نوں معافی دے دینا واں۔ اللہ نے فرمایا، میرا تیسرا برتاؤ اے وے، قیامت دے روز بدلے اس بندے نوں معافی دے دینا واں۔ اللہ نے فرمایا، میرا تیسرا برتاؤ اے وے، قیامت دے روز اگر میرا جی کیتا، میں اوہنوں دوزخی بنا دیواں گا، اگر میرا دل کیتا، میں اوہنوں جنتی بنا دیواں گا۔ اللہ نے فرمایا، اے پیارے خلیل، میں اپنے بندیاں دے نال اس طرح دا برتاؤ کرنا واں۔ اے ابراہیم علیہ السلام نیں، معراج کرن واسطے گئے، اپنے غلاماں ول ویکھیا، غلاماں ول ویکھ کے بددعا کر دتی۔ پر میرے نبی دی جدوں واری آئی، حضور معراج کرن واسطے گئے، اللہ نے فرمایا، سوہنیا، منگ، کی منگنا اے؟ ادھر ابراہیم علیہ السلام معراج کرن واسطے گئے نیں، اپنے غلاماں نوں ویکھ کے بددعا کر رہے نیں۔ حضور علیہ الصلوٰۃ والسلام معراج کرن واسطے گئے نیں۔ اللہ نے فرمایا، سوہنیا، منگ، کی منگنا اے؟ عرض کیتی، یا اللہ، امت گناہگار اے، رب بخشن ہار۔